باقی شے دیر کیوں دے دن کیوں ول ول دے دن ہر شے دیر پل پل ایک بے دیر کیوں دے دن پر دل آدھے گال کوئی باقی ہے نتا سنگ ترٹ گئے دیر کیوں دے دن جے رس گئی مومن گال دسا تیرے فوٹو میں دیر کیوں دے دن جے رس گئی مومن گال دسا بڑی حیاتی ہوئے جے رس گئی مومن گال دسا تیرے فوٹو میں دھر کیوں دے دن اور پیڑ لگسن پولتے محشر وچ میں مار کے تسبیح تو ہو سوں ہر ہیر دے ہارچ ہستے ہوئے ہر ہور دے کان وضو ہو سوں اور لب لیلا تے روح رانجھن وچ بڑ ورد سخی ہو سوں ایڈو مومن کل کائنات ہو سی ایڈو میں تے مجنو ڈو ہو سوں اُدھو مومن کل کائنات ہو سی اُدھو میں جی میں انشاءاللہ دیکھو آج کل شوقن یاریاں دے جن جت جت مل دے جان دا میں جیڑی سیٹی تے ساہ نہیں دندہ جیڑی چوک تے ہل دے جان دا میں تے اساں بھولے ہیں پر پاگل نہیں جائیں ٹھاٹ تے ٹھل دے جان دا میں کو مومن کھل کھل نہ وندلا جیڑی گال تے کھل دے جان دا میں بسم اللہ میں کو مومن کھل کھل نہ وندلا جیڑی گال تے کھل دیں جان دا میں جیڑی گال تے کھل دیں جان دا میں اور ان دے من دے وچ کوئی گال تے ہے نتا ہاسے لوک لوک کیوں دے دے یہ کیفیت نال تھی بڑی مہربانی جناب بسم اللہ ان دے من دے وچ کوئی گال تے ہے نتا ہاسے لک لک کیوں دے دے کیوں لک لک دے دے نیر ساڑے آگا سے لک لک کیوں دے دے جدہ نہ کی تس خیرات کی تے والکا سے لک لک کیوں دے دے جڑا مومن یاری نہیں لیندہ سارے پاسے لک لک کیوں دے دے انہیں من دے وچ کوئی گال تہے نتا ہاسے لک لک کیوں دے دے کیوں لک لک دے دے نیر سڑے آقا سے لک لک کیوں دے دے جدہ نہ کی تس خیرات کی تے والکا سے لک لک کیوں دے دے جڑا مومن یاری نہیں لیندہ سارے پاسے لک لک کیوں دے دے جیویں تنی حیاتی ہوئے ساری رگاں وچ رب رقص کرے ساری لولوں وچ تڑکار میاں اسا ستویں پیڑی جھومری ساری تلیاں وچ سرکار میاں ذرا لاڑا چھکے مار میاں